رہ گیا دوتیاں نو کریں رد ربا بغیر تسی دعا منگن آج امام علی مقام دے کرب و بلا والی اس رات دا صدقہ یا اللہ انال شہزادیاں دا صدقہ انہاں دیاں قربانیاں دا صدقہ اسی کچھ بھی کوئی نہیں لیکن جنہ دین واسطے اتنی وڈیاں قربانیاں دیتیاں انہاں قربانیاں دا صدقہ پاکستان نو لین اتے چاڑ دے جس واسطے پاکستان بڑھیا سانو وہ کم کرن دی توفیق دے ساڑھے اندروں منافقتہ کٹ دے مولانا صاحب گل ٹھیک کی تھی لیکن دا مطلب ہے کہ میں کربلا والے نال نہیں چل سکتا میں اسلام واسطے قربانی نہیں دے سکتا میں اپنی جائیداداں بڑھا سکنا میں حلوے پوڑے کھا سکتا میں کربلا دے راہ تو نہیں جا سکتا لیکن مطلب ہے یا اللہ اے ہو جڑے چبڑ لوگن انہوں نے بھی سدھے راہ تے لا او لیکن چھڑ دیں او کمن بس جی انہیں جانا قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں